ساری زندگی کھا گئے ملخ دے مہنے، میرے سجن احساس نہ کیتا۔ ککھ جتنا قدر غریباں دا، اس قدر شناس نہ کیتا۔ اساں لیکاں اپنیاں وعدیاں دا۔ بھائی مہدی صاحب، اساں لیکاں اپنیاں وعدیاں دا، اسے کان کراس نہ کیتا۔ کیا بات۔ او چلو اسی تاں جگنو رل گئے آں، تینوں سجن اداس نہ کیتا۔ واہ، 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 جگنو واہ، واہ۔ او چلو اسی تاں جگنو رل گئے آں، تینوں سجن اداس نہ کیتا۔ مہربانی جناب، بہت بہت شکریہ۔ واہ، بہت اچھے، بہت اچھے بھائی۔ بھائی مہدی صاحب، اللہ مڑ لایا وے ہک واری، او من بھاونے سجن پرانے۔ واہ، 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 واہ۔ بھائی ظفر صاحب، کہ اللہ مڑ لایا وے ہک واری، او من بھاونے سجن پرانے۔ ہاں۔ جس دن دے ٹر پردیس گئے، او میرے رہے نہیں ہوش ٹکانے۔ واہ، واہ، واہ۔ جس دن دے ٹر پردیس گئے، او میرے رہے نہیں ہوش ٹکانے۔ واہ۔ تے بھائی ظفر صاحب، ہٹ پوسن کدی تاں وطناں تے۔ کیا بات۔ او ہٹ پوسن، ہٹ پوسن کدی تاں وطناں تے۔ رکھی بیٹھے آس نمانے۔ او کدے بھلدن جگنو ساری زندگی، اوہدی باہیں دے نرم سرہانے۔ او کدے بھلدن جگنو ساری زندگی، اوہدی باہیں دے نرم سرہانے۔ تے